تہاڈیاں بھرپور تاڑیاں چ بہت ہی خوبصورت شاعر، تہاڈے اپنے وطن دے تل وطنی شاعر جناب مہر قیصر عباس رئیس چچکانہ صاحب، بھرپور تاڑیاں یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائیو، دوستو، بزرگو، اہل علاقہ، بانی میلہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں خوشی دا اظہار سمجھنا، بھائی عاقب صاحب ساڈے سراں دے تاج، ساڈے استاد محترم ہن، اور انہاں دی نقل کر کے اسی چند قدم شاعری دے وچ ٹرے۔ صاحبزادہ میاں مشتاق صاحب، اور اجازت لیندے ہوئے، میرے نال مہمان دور توں ہن، 18 ہزاری توں، اور ناصر گڑھ بھائی عاقب صاحب، انہاں دا حکم ہی میں خصوصاً آہی۔ اور پیر قاسم شاہ پکارا صاحب، جیہدی خاطر بنا چھوڑے نے دوویں اے جہان اللہ۔ میں ہک مسدس مختصر عقیدتاً اور دو شعر پڑھ کے اجازت لونی، میں وعدہ ہی کیتا، اللہ تعالیٰ قبول کرے، ولی دی رونق ہے۔ جیہدی خاطر بنا چھوڑے نے دوویں اے جہان اللہ، جیہدی تعریف وچ لکھیا چا سارا ہے قرآن اللہ، جیہدی سارے نبیاں چوں ودھا چھوڑی اے شان اللہ، نبی ایسا عطا کیتا، بڑا کیتا احسان اللہ، بلا کے عرش کرسی تے بنا جیہنوں مہمان اللہ۔ عجب شان اے پرہنے دی جو آپ اے میزبان اللہ، بلا کے عرش کرسی تے، بلا کے عرش کرسی تے بنا جیہنوں مہمان اللہ۔ عجب شان اے پرہنے دی جو آپ اے میزبان اللہ، نبی دی شان دسن لئی عطا کیتی زبان اللہ۔ ہٹا سورج اشارے تے، تے چن دو ٹوٹے کر چھوڑے، جو پتھراں توں پڑھائے کلمہ، تسیں بولو سبحان اللہ۔ اور دوسرے اندر نال بھائی عاقب صاحب، نہیں گھبریا دل تساں میرے سر تے جیڈا بھار کٹانگا رکھیا ہے۔ مہربانی۔ نہیں گھبریا دل تساں میرے سر تے جیڈا بھار کٹانگا رکھیا ہے۔ ہر دل دے اپنے رکھنے ہوندن، تیرا وکھرا بھانگا رکھیا ہے۔ ہر دل دے، قاسم شاہ صاحب، ناصر کڈی مور، ہر دل دے اپنے رکھنے ہوندن، تیرا وکھرا بھانگا رکھیا ہے۔ وسواس نہ رہی چودھار دے وچوں، مل تیرا مہنگا رکھیا ہے۔ او بھاویں ککھ نہیں رکھیا رئیس میں گھر اچ، تیرے نال تاں سانگا رکھیا۔ شکریہ ادا۔ بھائی عاقب صاحب ہوراں دا میں نہایت شکر ہاں، میں بچپن توں انہاں دے نال ہی غلامی دے وچ مینوں شرف حاصل ہے۔ ہاں جی، میں پڑھدا پیا، آدھے تے ہی چھوڑ دیں۔ انھا کھوہے ڈھہہ پیا ہی۔ صاحبزادہ صاحب انھا کھوہے ڈھہہ پیا۔ تے اس آکھیا کہ میں کڈھو نہیں تاں میں کدے منہ پیا کراں۔ سائیں، عاقب سائیں، پھوٹے دیاں مرضاں جگر دے وچ، پھوٹے دیاں مرضاں جگر دے وچ ہوئیاں ڈھیر پرانیاں ودیاں۔ ہنجوں کدی نہیں رئیس جدا ہوئیاں، جو پلکاں نوں بھانیاں ودیاں۔ بھاویں تیریاں عذراں ورماں بن کے پورے جسم وچ ڈھانیاں ودیاں۔ او جیڑھی لگدی اے ٹھوکر پی وینا، جو سٹاں چون سمانیاں ودیاں۔ یار۔